نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يسمع آيات الله تتلى عليه ثم يصر مستكبرا كأن لم يسمعها فبشره بعذاب عليم صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبیب اللہ۔ بعد از حمد و صلات خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید برہان رشید دی ایک آیہ مبارکہ تلاوت کیتی ہے جس دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا وے یسمع آیات اللہ تتلی علیہ ثم یصر مستکبرا کأن لم یسمعها فبشرہ بعذاب علیم۔ اس آیت دے خلاصے دے طور تے عنوان بندہ ہے جیڑا شخص تکبر کردہ ہے، متکبر شخص، اس تے اللہ تبارک و تعالی دی طرفوں بھی جڑی نصیحت آمدی ہے وہ اثر نہیں کردی۔ اللہ کریم نے فرمایا کہ اے لوگ اللہ دیاں آیتاں سندے نے جڑیاں انہاں تے پڑھیاں جاندیاں نے۔ جس وقت آیتاں پڑھیاں جاندیاں نے پڑھن تو بعد ظاہر انہاں لوکاں سنیاں نے، لیکن سنن تو بعد کی کردے نے ثم یصر مستکبرا، پھر تکبر تے اصرار کر لیندے نے، تکبر تے اٹک جاندے نے، تے کردے کی نے کأن لم یسمعھا، محسوس انج کرواندے نے کہ اسی یہ آیتاں سنیاں ہی کوئی نہیں۔ رب فرماندا ہے فبشرہ بعذاب علیم، انہاں لوکاں نوں پھر دردناک عذاب دی خوشخبری بھی سنا دیو۔ اور دوسرے مقام تے اللہ کریم نے ارشاد فرمایا وَمَا يَأْتِيهِم مِّن ذِكْرٍ مِّنَ الرَّحْمَٰنِ مُحْدَثٍ إِلَّا كَانُوا عَنْهُ مُعْرِضِينَ، کہ انہاں لوکاں دی طرف جس ویلے اللہ تبارک و تعالی دی طرفوں کوئی نئی بات، کوئی نئی گل نصیحت علی آؤندی ہے، اے اس تو منہ موڑ لیندے نے، یعنی اس نصیحت نو قبول نہیں کردے۔ تے کردے کیوں نے؟ صرف اور صرف تکبر دی وجہ تھی۔ اور تکبر ایک ایسی چیز ہے کہ تقریباً دنیا دے اندر جتنا بھی فساد اور سرکشی ہے اس دی بنیاد تکبر ہے۔ اللہ تبارک و تعالی نے خود اس چیز نو بیان فرمایا قرآن کریم دے اندر ہے کہ جس وقت اللہ تبارک و تعالی نے حضرت موسیٰ علی نبینا و علیہ الصلاۃ والسلام اور حضرت سیدنا ہارون علی نبینا و علیہ الصلاۃ والسلام نو فرعون اور فرعون دے منن والے سرداراں دی طرف بھیجیا سی تے انہاں نے کیا کیتا؟ اللہ تبارک و تعالی فرماندا الی فرعون و ملئہ فاستکبروا وکانوا قوما عالین، کہ میں فرعون اور او دے سرداراں دی طرف انہاں نو بھیجیا تے انہاں تکبر کر دیتا، نبیاں دی گل نو سنیا نہ، مذاق اڑایا، انکار کیتا۔ رب فرماندا اے لوگ سرکش لوگ سن، متکبر سن۔ اور ایک کرن کی لگے زمین دے اوپر ایک اور جگہ تے اللہ تبارک و تعالی نے فرمایا استکبارا فی الارض، اس زمین وچ تکبر کرن لگے سن، اور تکبر دی بنیاد تے نہ سارے کام کیتے نے۔ فرعون نے بھی اپنے منن والیاں نو یہی کہیا سی نا انا ربکم الاعلی، کہ میں تہاڈا وڈا رب ہاں، نعوذ باللہ من ذالک۔ تے کیا انہیں تکبر دی وجہ سی؟ حالانکہ انہوں اے نہیں پتہ سی کہ مینوں خود
اللہ تبارک و تعالی نے پیدا کیتا میں تے مخلوق ہے میں خدا ہوں دا دعویٰ کیوں کر دیتا وے صرف اس نے تکبر دی وجہ تھی کیتا اور تکبر ایک ایسی بیماری ہے جیڑی انسان دے ذمے کسی قسم دا کوئی امن سکون نہیں رہن دیندی اور جڑے بندے تکبر کردے نے آخرت وچ انہاں دا کی نقصان ہوئے گا اللہ کریم نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا وے ان الذین کذبوا بآیاتنا واستکبروا عنہا لا تفتح لهم ابواب السماء ولا يدخلون الجنة حتى یلج الجمل فی سم الخیاط وکذالک نجزی المجرمین۔ اللہ تبارک و تعالیٰ فرماندا ہے جنہاں ساڈیاں آیتاں نو جھٹلایا اور آیتاں تو تکبر کر کے جھٹلایا انہاں واسطے آسمان دے دروازے رحمت دے نہیں کھولے جان گے اور نہ یہ لوگ جنت وچ داخل ہون گے حتیٰ کہ اونٹ سوئی دے نکے وچ داخل ہو جائے۔ مطلب کی ہے کدی اونٹ بھی کسے ویکھیا کہ سوئی دے نکے چ داخل ہویا ہوئے جس طرح او ناممکن کام ہے اسی طرح انہاں دا بھی جنت وچ داخل ہونا ناممکن ہے۔ اور اللہ کریم نے اگے فرمایا وَكَذَلِكَ نَجْزِي الْمُجْرِمِينَ اسی ایہو جہاں مجرمان نوں اے ہی بدلہ دینے ہاں۔ اور جڑے لوگ تکبر کردے نے انہاں نوں کسے قسم دی کوئی نیکی کوئی مال و دولت کوئی لاؤ لشکر قیامت والے دن فائدہ نہیں دے گا۔ اللہ کریم نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا وے وَنَادَى أَصْحَابُ الْأَعْرَافِ رِجَالًا يَعْرِفُونَهُمْ بِسِيمَاهُمْ قَالُوا مَا أَغْنَىٰ عَنْكُمْ جَمْعُكُمْ وَمَا كُنْتُمْ تَسْتَكْبِرُونَ۔ اہل آراف جہنم اور جنت دے درمیان ایک جگہ دا نام ہے۔ جڑے بندے اس وقت اتھے موجود ہون گے او کی کرن گے او جہنمیاں نوں ویکھ کے انہاں دیاں شکلاں تو پہچان لین گے تے انہاں نوں پکار کے کہن گے کہ اج دے دن تواڈے لاؤ لشکر نے تے تانوں کوئی فائدہ نہیں دیتا جماعت نے کوئی فائدہ نہیں دیتا ما اغنا عنکم جمعکم تواڈی جماعت نے تانوں کوئی فائدہ نہیں دیتا وما کنتم تستکبرون تے تواڈی جماعت تانوں فائدہ دے کیویں سکدے سی تسی تے تکبر کردے سو تے تکبر دی بنیاد تے پھر تانوں کسے چیز نے کوئی فائدہ نہیں دیتا۔ اور جڑے بندے تکبر کردے نے قیامت والے دیہاڑے وہ پہچانے کیوں جان گے انہاں دے چہرے سیاہ ہو چکے ہون گے۔ اللہ کریم نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا ہے وَيَوْمَ الْقِيَامَةِ تَرَى الَّذِينَ كَذَّبُوا عَلَى اللَّهِ وُجُوهُهُمْ مُسْوَدَّةٌ أَلَيْسَ فِي جَهَنَّمَ مَثْوًى لِلْمُتَكَبِّرِينَ جنہاں لوکاں نے اللہ تے جھوٹ بولیا اللہ تے جھوٹ باندھیا او لوگ قیامت والے دیہاڑے تسی اے انسانوں انہاں نوں ویکھو گے کہ انہاں دے منہ کالے ہو چکے ہون گے وجوہم مسودہ انہاں دے چہرے کالے ہو چکے ہون گے۔ رب فرماندا ہے کیا جہنم دے اندر متکبر شخص دا ٹھکانہ نہیں ہے یعنی جہنم دے اندر ہی دا ٹھکانہ ہے لیکن پہچانے کیوں گئے نے کہ چہرے سیاہ ہو چکے نے اور ہوئے کیوں نے رب فرماندا تکبر دی وجہ تی ہوئی نے تکبر انہاں کیتا کی سی کہ اللہ تے بہتان بندیا اللہ تے جھوٹ بولیا حالانکہ اللہ کریم تو سچا کوئی نہیں لیکن انہاں اللہ دی طرف او چیزاں منسوب کر دیتیاں جڑیاں اللہ دے شان دے لائق نہیں ہیں۔ جڑا بندہ کوئی ایسا کام کر دے او بندہ کدی بھی درست سمت دی طرف نہیں جا رہا ہوندا۔ اور اللہ کریم نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا کہ متکبر شخص انہاں نے ہمیشہ واسطے جہنم دے اندر رہنا ہے فَادْخُلُوا أَبْوَابَ جَهَنَّمَ خَالِدِينَ فِيهَا فَبِئْسَ مَثْوَى الْمُتَكَبِّرِينَ کہ دوزخ دے اندر داخل ہو جو تے او دے چ ہمیشہ رہنا جے۔ رب فرماندا ہے تکبر کرن والیاں واسطے بہت برا ٹھکانہ ہے۔ یہ قرآن دے فیصلے نے یہ چند آیات تواڈے سامنے 2-3 دن تو تکبر دے حوالے نال کہ دنیا چ کی نقصان ہے آخرت وچ اس دا کی نقصان ہے وہ ذکر کیتا ہے۔ انشاءاللہ العزیز کل او چیزاں ذکر کرانگا اسی اپنا محاسبہ کریے کہ آیا بظاہراً اسی سمجھنے کہ وہ کوئی ایسا کام نہیں ہے لیکن اسی کر دینے کدھر وہ تکبر تو نہیں بن رہا
امام نابلسی رحمت اللہ تعالیٰ علیہ نے تکبر دیاں ساریاں قسمیں جڑیاں ذکر کیتیاں نے انشاءاللہ انہوں نے قسطوار کہ اے بھی کم کریں گے تے ساڈی نظر وچ بظاہر انہوں تکبر نہیں لیکن حقیقت وچ تکبر ہوندا وے اور وہ تکبر انسان نو تباہ برباد کر دیندا ہے۔ انشاءاللہ العزیز انہاں نو کل تو ذکر کیتا جائے گا۔ اللہ کریم سانو عمل دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔